لے کے آ گئی ایں؟ کیہڑی دنیا تے لے کے آ گئی؟ سر جی، ایہہ پنڈ اے تے آہ اے نمبردار دا گھر تے ایتھوں ای کوئی خبر کرنے آئے آں۔ چلو بلاؤ نا۔ نمبردار صاحب۔ او کڈھو یار، اوہ نکل نہیں رہے۔ نمبردار صاحب۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ آئیے صحافیو، کی حال چال اے؟ دعا بہتری اے۔ سینئر صاحب نال ہن۔ یار، ایتھے پاکستان پورا تاں ہویا پیا بند، تے ساڈا شہر وی بند ہو گیا۔ تے میں سر نوں آکھیا، میں کہیا چل اج کوئی پنڈ دی رخ کریے تے اوتھوں کوئی ویڈیو بالیے، کوئی ویڈیو ارد گرد۔ ویڈیو تے ہے۔ اچھا۔ ایتھے نیں اک دو پنڈ دے منڈے۔ اچھا۔ اوہ منڈے کی کردے؟ بس ویسے چرس چُرس پیندے نیں۔ نشئی ہن؟ نشئی ہن؟ ہاں جی، نشئی ہن۔ تے اوہ مڑ جیہڑے نشئی ہن، اوہناں دی کی اسی خبر بناونی؟ اوہناں دی خبر بڑی چنگی، تہانوں اک واری جاسو ملسو نا تسی اوہناں۔ اچھا۔ میں تہانوں سر، اج کل نشئیاں دی خبراں تے چلدیاں نیں، ویڈیو بن سکدی اے۔ اچھا، ویڈیو ریٹنگ آ سکدی؟ آ سکدی اے۔ ویوز چنگے آن گے؟ بالکل جی، نشئیاں دی اج کل ایہہ تے چل رہی جی۔ سر جی، میں تہانوں اک ویڈیو بنواساں، تسی یاد رکھسو، ویڈیو اسی تھنے کھاں۔ تسی اک واری چلو تے سہی میرے نال۔ اچھا، ہن کدھر چلنا اے؟ ہن ڈیرے چلیے۔ سر جی، ڈیرے چلیے۔ چلو، آؤ جی۔ آؤ جی۔ ہور اللہ دا کرم، تسی ہور گھر بار سب خیریت؟ ہن کتھے لے جانا جی، سر جی نال اے۔ یار آؤ، بہو تے سہی، کوئی چاہ پانی پینے آں، ہن میں تہانوں اوداں ای لے چلنا۔ او نہیں، چاہ پانی رہن دیو یار، رہن۔ چاہ پانی رہن دیو یار، بس تسی سانوں ویڈیو بنوا دیو، بندے کتھے نیں۔ تے فیر اسی آپدا کم کر تے واپس وی جانا۔ آؤ بہو۔ ایہہ کتھے نہیں بڑیا وڈل دا اوہناں نوں گھلا بندہ، کتھے آندے ای نہیں پئے یا نگاہ ای نہیں آندے پئے۔ آ جاندے نیں، اوہناں کدھر جانا، ایتھے کدھر بیٹھے ہوئے سن چاہیدے۔ اوئے او بیٹھے، آ جا چلیے آپاں۔ ہاں ببلو، اج تاں توں کمال ای کر دتا یار۔ ایہہ مال لاک ڈاؤن they وچ وی توں مال لے آندا یار، رہن دے تیرے ورگے ہون یار۔ بس بھلیا، کی کریے، اج ہتھ وجا اے۔ نہ پچھ، اج اک بیلی آ پولیس والا۔ اچھا۔ اوہدے ہتھوں مال لے کے آیا۔ بہت اوکھا، اک تاں تینوں پتہ اے کہ لاک ڈاؤن بہت اے۔ ہائے ہائے۔ اس وجہ توں پابندیاں وی بہت ہن۔ بہت اوکھا چھک کے لے آندا مال۔ او بھولیا، او ببلوا، او کدے بیٹھے نیں؟ او رک جا، رک جا، کدے؟ میں آپ نمبردار ہاں، رک جا۔ او چل، اپنے ای بندے۔ ٹھیکیدار، کیویں آج سانوں وڑائی، خیر ای؟ ابا یار، اک ایتھے میرے مہمان جیہے آئے آ، اوہناں تھوڑی یار کم جیہا آ تہاڈے نال۔ ٹھیکیدار، ویکھیں کتے پکڑاؤ تے نہیں اے؟ آ نہیں یار، نہیں۔ ہن آپدے پنڈ دے بندیاں نوں ہن پکڑاواں؟ ببلو، ساری خبر نہ دے۔ ساری خبر نہیں۔ آ میاں سلیم اے، نہیں بھولا تے آ ببلو۔ اچھا۔ آ بھولا اے تے آ ببلو اے۔ ہاں، تے ایہہ تہانوں میاں ساری خبر دسن۔ اچھا۔ ایہناں کول جیہڑی خبر اے تسی لے سکدے او۔ لو جی، اسی پہنچے آں اج ببلو تے بھولے نشئی کول، تے ایہناں کول پچھاں گے جیہڑی اج موجودہ صورتحال چل رہی اے کرونا دی۔ بھولیا، ایہہ کی صورتحال چل رہی اے؟ بہت مندا حالات اے۔ نشئی آدمی واسطے دارو نہیں مل رہیا۔ اچھا، دارو نہیں مل رہی اے؟ ہاں، ہاں۔ کوئی دارو نہیں، کوئی دوا نہیں۔ اچھا۔ بس نشئی آدمی نوں دارو مل جاوے تاں ٹھیک اے۔ ایہدے توں بچا کیویں جا سکدا اے؟ بھئی، اپنا سوشل ڈسٹینس قائم رکھو، میکسیمم رکھو۔ تہانوں پتہ اے، اس مصیبت دی، وبا دی ابھی تک کوئی دوائی نہیں بنی۔ اچھا۔ لہٰذا اپنی احتیاط کرو۔ اچھا۔ تے جان بچاؤ، تے کوئی دارو دیو گا، اوئے بھولیا۔ اچھا، احتیاط دے وچ تاں آہندے نیں کہ تھوڑا جیہا فاصلہ رکھیا کرو، تے تسی نشئی اکٹھے بیٹھے رہندے نیں سارا دن۔ ہو گیا نا، نشئیاں تے نشئیاں نوں کجھ نہیں ہوندا۔ نہیں، صحافیاں نوں تاں ہوندا، نشئیاں نوں کیوں نہیں ہوندا؟ نشئیاں نوں کجھ نہیں ہوندا، اوہ دارو دا سوٹا لاندے تے بس جان چڑھ جاندا اے۔ اچھا، تے بھولیا، سانوں، ساڈے ویکھن والیاں نوں کی ہن تسی میسج دینا چاہندے؟ بھائی جان، ایہہ مرض اک آدمی واسطے نہیں اے۔ اچھا۔ یا کسے سوسائٹی واسطے نہیں اے، نہ ملک واسطے اے، پوری دنیا دے اُتے تباہ کن مرض اے۔ ایہدے توں احتیاط کرو، اونلی احتیاط نال بچا جا سکدا، کیونکہ ایہدی میڈیسن کوئی دریافت ابھی تک نہیں ہو چکی۔ لہٰذا احتیاط کرو اور اپنی جان بچاؤ۔ لو جی ناظرین، اج تے بھولے تے ببلو نے جیہڑا میسج دتا ہے کہ آپس وچ سوشل ڈسٹینس رکھنا چاہیدا ہے تے اس وبا توں بچنا چاہیدا ہے۔ بھائی جان، اپنا سالے تے ساڈا وی سوچو۔ تہاڈا ہن کی سوچیے؟ کوئی دارو شارو، نشئی آدمی واسطے دارو ہی ہوندا ہے بس، ہن دارو سانوں پہنچاؤ۔ ساڈے کول دارو کدوں آیا؟ اوہ کہندے نیں صحافیاں کول بڑے دارو شارو ہوندے نیں، مال شال ہوندے نیں۔ اچھا۔ تے ٹھیکیدار، کوئی آکھ اینوں کوئی۔ او صحافی دے یار، پراں انہاں توں جان چھڑا دے یار۔ انہاں کو بلا انہاں دے۔ ایندا مطلب ہے صحافیاں کول مال عام ہوندا ہے۔ اوہو، توں تاں ساڈا بھرا۔ لو دوستو، تسی نشئی نہیں بننا، تسی جپھیاں نہیں پانیاں۔ ایہہ تے نشئی سن جنہاں نے نشے دی وجہ توں جپھی پائی۔ تسی سوشل ڈسٹینس رکھنا ہی رکھنا۔